دعا بر وارث حجت خدا بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلوات و علیہ والا بہی فی حضی ساعت و فی کل ساعت من ساعت لیل و نہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل وائنن حتا تسکن و ارزق تون و تمتے او فی ہا طویلہ. اللہم صلی علی محمد و علی محمد. یا مولتی یا سیدت و غیثینی یا مولتی یا سیدت و غیثینی. اللہم صلی علی محمد و علی محمد. سارے سبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو. میرے چھویں آقا فرمیندے نے جڑا بندہ چاہندے میرے گھراں تے رحمتاں دا نزول ہووے، اولاد نیک ہووے، رزق کی اضافہ ہووے، او بندہ سن چوڑاں دی ذات تے کھلے چہرے نال اونچی آواز نال صلوات پڑھے. کوئی زیادہ دیر نہیں پڑھنا میرے بعد، میں تو اچھے پڑھن والے امام حسین دے عزادار زاکرین ممبر دے تشریف فرمائیں. میں ہر زاکر دی جتی دی خاک دا نوکراں. میں ایک تھوڑے وقت اچ مکمل مجلس پڑھنا چاہنا کیونکہ گھر انکار دی جگہ نہیں. مدینے دے لوگ دو دفعہ بہرنے، پہلی دفعہ تڈن رنن جڈاں 28 سفر کو محمد مصطفیٰ دنیا تو ٹرے ہیں، دوجی دفعہ وطن علیہ تڈن رنن جڈاں 28 رجب کو ڈھلی درات لے حسین بینہ نال نان محمد دا مدینہ چھوڑے. مسائب منت دا نا نہیں، مسائب دل دے درد دا نا ہے. روسے اتنا جتنا میری پاک مخدومہ بی بی کو منظور ہو سی. 28 رجب کو خان جی کتنیاں رونیاں علی دیاں شریف دیاں تے نواں جی رومنے ہی تمہیں جو دیکھیں. نبیان دے سلطان دا صحابی ہے جن دا نا ہے عروہ غفاری. اکھاں تو نابینے، کناں تو ڈورے. چاچا جی تھوڑی ہے نکلی ہے صاحب کتاب لکھ دینے، اتنا ڈورے کہ ایکو بدل دی گاج نہیں سنی دی. تے ڈھلی ہے نا 28 رجب دی رات اپنی بیوی دا مونڈا ہلا کیا دے میں کو ڈسے ہا ایویلے رات دے مدینے چ کون پیاں رون دی ہے نا. سبحان اللہ سبحان اللہ. مرحبا ویکھ رہے ہیں ہر ازادار دی ہے نکل گئی ہے جڑا ادب سن کے رون دے. بس میں وین دے قریب آ گیا. عزادارو اندی بیوی مونڈا ہلاک کے پئی ادی اوروا تے کو تو بدل دی گاج وی نہیں سنی دی. تھوڑا جے میں ایک دا آواز بلند کر چھڑے، آواز بلند کرے آدے جلدی کر میں دہاں لان دا وین دے. اے وین تے میں تڈا سنیا جڑا محمد دنیا تو ٹرا ہا. بیوی اندے پاسے ویکھ کے ادی تے کو کیا دساں ایویں رات دے بطول دا پتر حسین مدینہ پہ چھڑیں دے کلا نہیں پہ چھڑیں دا بہنہ تے دھیاں نال ہنس آدھے تیری منت کرنا میں کو حسین دے دروازے تے لے ون میں حسین نہ لکھ گل کرنی ہے نکل جاسی اس علاقے لیا جی میں لو سمجھا گی دا خان جی ان دا بیوی ہاتھ نپ کے اس گلی چاہیے جس گلی دے سرکار مسلم آقا سجاد دا پارا ہا سجاد دی حالت کیڑیے امامہ کھل کے خان دی گالی چایا ہوئے پیرے نلائن کوئی نہیں تلوار نیام چو نکلی ہوئیے تے اچھے آواز نلو دیا دین الحجاب الحجاب پردا آج گھر تو او بیر پیان دیے جن دی ماں دا جنازہ ڈھلیا دراتے لے چویا وطن علیہ تیری ہائے نکلیے قدمان دی آٹ محسوس ہوئی آقا سجاد فرمینن بندے خدا تھے الحجاب دی آواز نہیں سنی اندے قدم نہیں رکے میں پتھرانچ نہیں میں غیرت مندنچ کھڑا پڑ دا جدہ قدم نہیں رکے نا آقا سجاد دے چہرے تے جلالے تلوار بلند کی تیے حسین دے سجا ہاتھ پتر سجاد دے سجے مونڈے تے آئے تے غریب رو کے پیدن سجاد
ہون جھنک دیتی ہے وات جھنک نہ دے میں آدھے باباؤں والی حجاب دی حقل نہیں سنی شبیر پوتر دے گالی چھ بہیں پاکے پیدن سجاد نروام 80,000 مدینے دی بھری عبادی چون ایک کو تا میرے نانے دا صحابیے جیڑا میں غریب دی منت کرن پیان دے تو نے آج دی رات تا مدینے ٹک پو میں ہاں مرحبا مرحبا میں نوکر چاچا میں نوکر لکھواری آکھا خان جی میرے اسے دیاں سو آگئن کیونکہ بھائیاں دے ٹائم ہی انہاں دے سامے وقت ریتنے بس وین دے قریب آوان حسین چاچا جی 7 ودے مدینے چکیتن زندگی باقی ملاقات باقی مکمل مجلس پہلا ودہ حسین نان محمد دے امتی انال کیتے مدینے دے گلیاں ٹر دے ودن تے روکے ودیا دین وہ مدینے آلے آن میں حسین قرآن جی کے مل گئے نو میں جین دا وطہ مدینے کوئی نہیں بلڑا وطہ نالے دو جا ودہ حنفیہ ویر نال تری جا ودہ نانی ام سلمہ دے نال ازادارو چوتھا ودہ حسین نان محمد نال کی تے نانے دی قبر دے پیران لے پاس واکڑے تے روکے کھڑا دے نانا قبر دے مجاور پتر دے چھیکڑی سلام ہوئی نانا میں قرآن جی کے مل گئے نا میں جیندہ کوئی نہیں ولنا بھئی جانا زداراں دی ہے نکل گئی ہے ویکھ رہے ہیں ہر اک عبادت شامل ہو گئی ہے زداراں نانے دی قبر دے نال ودہ کر کے پنجمہ ودہ حسین ماں سیدہ نل کی تھے میں حسین دا ذاکر ہاں جتنے سیدن میں انہوں دی کنیز دا پتر ہاں کسے دا بھرا ہاں بھئی جان کسے دا پتر ہاں بھری جوانی چھ ہاتھ بن کے تیری منت بھی کرے نا آج مجلسی چھ وعدہ کر کے ون تکو علی دیاں دیاں دے ٹورن دا واسطے آج دے بعد ماں دی عزت کڑے ہی نہ بھولے ماں ماں کو اولاد وڈی پیاری ہوں دیئے ازادارو حسین ماں دی قبر دے سجے پاس خان جی جڑا دب سن کے رومن دا دیئے ازادارو ایمیں ستے جی میں بستر دے ہوتے خان دی ماں ماں دے کول پتر سمدین سجا ہت ماں دی قبر دے رکھ کے پیا دے اما غریب پتر دے چھیکڑی سلام ہوئی اما میں تیرا باب دا محمد دا مدینہ چھوڑی وینا تواری ہے نکلیے ازادارو بطول دی قبر حلیت آواز پیان دی حسین تو جو مدینہ چھوڑیں دا پین تے کو کائیں آنکھے جو میں مدینہ رامنے بی بی عدیہ تو مدینہ چھوڑے سے میں بکیہ چھوڑے سا بی بی عدیہ تو دو محرم کو کربلا پہنچ سے میں کربلا سا بی بی عدیہ تیرا سات دا دیگر دا پانی باندھو سی میں سات تو لے کے دا محرم دے دین ڈھل دیا تاک تیرے لہن علیہ جائیں میں والا نال صاف کرے سا مرحبا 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 سبحان اللہ سبحان اللہ ازادارو ماں دی قبر تو اٹھا چھیوہ ودہ حسین بھرا امیر حسن نل کی تے مسموم بھرا نل کی تے مسموم کئے کوا دن جے کوئی ہیک واری نہیں کئی واری زہر ملے بھرا بھرا وان دی کمر دا زور ہون دن ماں دی قبر تو حسین تلیاں ٹیک کے اٹھے حسین ایمین ڈومے ہاتھ بھرا حسن دی قبر دو دھین بھرا دی قبر دو ٹر دان دے تے رو رو کیا دان دے حسن قبر دو بیرا میں دو دیکھ میں غریب ہو گیا ڈو جمین کر گیا دے حسن یو مدینہ ہوندہ آسا کو نانا مونڈے دے جا کے گلیاں چھ ٹر دا خان جی تھوڑی ہے نکلیے دری جمین کر گیا دے قبر دو بیراج وہ مدینہ میں روندہ ٹوریا بھینا خان جی تھوڑی ہے نکلیے بھرا دی قبر دے جنے امیر بھرا دی قبر ایران تھا کھلیے کمر دونی بیرا گیا دن حسین گڑائیں نہ روئے کیوں روندہ مدینہ جو ٹوریا بھینا کیڑی مجبوری ہے مجبوری دا نام ہے خان جی حسین بھرا دے گل لیچ بہی با دیا غریب رنے دے رو رو کے گھڑیا دن کیا دسا تے دے قاتل میں تو ہائیو پیاد منگ دینا تے دے نانک شہر روی چالے تے دا کفن غلابی ہائیو نہیں بھولیا وانا کرتا جا رو رو کے بیا دینا تے دے قاتل میں تو ہائیو پیاد منگ دینا تے دے نانک شہر روی چالے تے دے کفن غلابی میں کو نہیں بھولیا وانا
سن گزر گیا رال جتنے ہاتھ رکھ دیو سارے سار داتا یہ جی غریب وین کی مدینے دی نگری ہل گئی ہے حسین رو کے پیا دن تیری کباری اتے میری تھی اجڑی آسی اماں امل بنی نند نالے آند قاسم وا نوکراں بابا لکھ واری بھائیاں تو معافی مانگ کے بس ایک وین بھائی جان ناراض نہیں ہونا راضی رہنا جج دی وعدہ وفا ہو گیا ودا نہ لیا آخری تے ستواں ودا حسین بیمار دھی سغرا نال کیتے ودا نہ لیا حسین برادی قبر تو ڈرین پہلا قدم حویلی ج رکھے حسین آ دن میں ڈٹے تے میری بیمار دی ہے چھوٹی جی گڈی ہاں نہ لئی ودی ہے پیو دے کول آ کے بیا دیا بابا تیری منت کریں دیا دو دن تیاری روک جا سیادہ دے بیمار بجڑا کیوں تیاری روکا دیا بابا تسا مٹی تے بھو میں تھوڑی جھولی سار رکھ دیا تسا قرآن دی تلاوت شروع کرو بابا میں قرآن دی تلاوت گیا تلاوت اللہ کو دم دے دیا بابا میں کو غسل کفن دی بھائی ون میرا جنازہ پڑھائی ون بابا میری قبر بنائی ون بابا لگیا ویلی ان میں بیمار ہادیا بابا گلیا ویلیا حسین میں بڑھڑی ہو گئی صدقے صدقے میں نوکرن جی سوین واسطے میں اتنی محنت کر رہا سارے جملے چھوڑ دیتے ہیں رون والے ادھین گلا کیتیاں سیدہ رات ڈھلیے مرد گھوڑن تے سوار مستور محملہ تے سوار حسین دی آواز پئی آندی عباس جی سردار محمل ٹور تھوڑی ہے نکلیا جاجا جی محمل ڈورن دا نام ہے غازی دے مین بلند ہوئے را حسین دی آواز پئی آندی غازی میں آکھے محمل ڈور روندا کیوں ہے غازی آدے مولا کیویں ڈور جائے نا ونجنا او موہری محمل اج بیٹھی ہے خالی کیڑا زدار چاجا جی جڑا ہاتھ رکھ دے ستر دے ہے تے ماتم نہ کرے حسین دی آواز پئی آندی غازی میری تھی کو محمل دل غازی ہاتھ جوڑ کے آدھے مولا اگے میں بیمار دا نام نہیں لکھا میں محمل دلہا متم بیمار دا جگر پھٹ ونجے حسین دی آواز آندی عباس تو چاچا ہو کے نہیں لہندا میں پیو ہو کے محمل دکھی میں لہاوا کیڑا زدار چاچا جی جڑا دا صبح دایا جب تک روم نہیں آیا حسین دی آواز آندی عباس تو میرے گل چ بہی پا خان دی دوہاں بھی رہا ہے ہک بے دے گلی چھ بہیں پا دیا ہے کچھی آلیا تیرے وین بلانے دوہاں بھی رہا ہے رونا شروع کی دے دیویں جو آلیا دی دید بھئیے حقل مار کیا دیا سجاد میرا محمل بلہ بی بی آدیا پہلی منزل دے میں اجڑی دے بھرا پیروں دے خان دی آلیا محمل دلتی ہے شبیر دے کھول آئیے حقل مار کیا دیا کدائیں نہ رو کیوں پہ روندے ہو حسین دی آواز آندی آلیا جینا ونجنا ہو مہری محمل اچ بیٹھی ہے آلیا فرمین دیا دوسا نہ رو او لہاوے جیندے ونڈے دی بھینڈے آلیا دی آواز آندی اکبر اپنے ونڈے دی بھینڈ کو لہا کیڑا زدار جڑا ماتم نہ کرے سی ماتی گل سنیے اکبر بھینڈ دے محمل دے کولاؤ کے بیدن محمل دے متھا رکھے اکبر بولا نہیں چاچا جی اکبر رونا شروع کی دے اکبر دی انجو خان دی داڑی تک نہیں نہیں سغرا معمل دلان دی آئیے سار تو چادر لہن دی آئیے اکبر دے پاسے وے کے آدھیے جے نال ننیندا اتھا لادے پیرے ودی رو رو وقا تانی بیسا اے سمجھ کے دلیاں